ویلیو اچھی تھا بیٹھا سارے پر نظر آؤں دے ذرا توجہ میرے بعد تھوڑی دیر کرو پھر قبلہ شاہ صاحب کا خطاب سنیے دے اللہ اللہ کریے واپس نہ بولو ذرا سبحان اللہ کریم لجپال نبی دے پیارے غلاموں کریم تے لجپال آقا دے نوکر بابا جی قبلہ حضور قبلہ امیر المجاہدین حافظ خادم حسین رضوی رحمت اللہ علیہ اس مرد کلندر نو تے سارے جان دے ہونا جان دے ہونا سارے ہی نہیں میسن جڑے جان دے ہو بھی جان گئے سن کہ کوئی بابا آیا سی جڑا بالکل جی جڑا نہیں جاندا شاہ صاحب فرما رہے دنیا دے آیا ہی نہیں آگے انہوں کی پتا دنیا کتے بس نہیں پی جنہوں بابے دا بھی نہیں پتا لگا بابے نو تے کائنات جان گئی ہے بلکہ میں کہنا بابے نو تے کوئی ایسا ہے ہی نہیں دنیا دا کونا جتے بابے نو نہ جانیا گیا ہوئے اور تو ہاتھ نہ بہتا دجھے جان دے نے بابے نو کیوں انہوں دیا بابے منجیاں کھیڑ چھڑیاں نے کہ بابے دسیا غیر ہور نے نبی دے نوکر ہور نے دنیا ساری ایک پاسے بابے دی جتی کو نہیں خرید سکیا کیوں اس مرد کلندر میں عشق مصطفیٰ دی شمع سی آپ نو جدو کسیٹیا جاندہ سی یا فرماندے سن کہ میں یہ دین پڑھے یہ سے نہیں میں پتا ہے کہ دین میں یہ چیزہ ہے نہیں آج میرے ورگے ٹھلے مولوی دا کام میں پرچے دی وے تو ڈر جانا یا کہنا فور شیڈول لگ جائے گا پتہ نہیں بچے روٹی کتوں کھانگے بابا کہندہ سی میں پڑھے یہ انجے کل ایک جگہ ایک بندہ ایک مولوی صاحب قبلہ کہہ رہے ہیں کہتے جی جنگ کی بات نہ کریں میں کہہ جی کیوں حضور کا اخلاق بہت اعلیٰ تھا سرکار حسن اخلاق لے کر آئے تھے میں کہا بدر میں جانا بھی حضور دا حسن اخلاق ہی سی احد میں جانا بھی حضور دا حسن اخلاق ہی سی میں کہا کریم لجپال نبی سارا دین محبت نہ نہیں پھیلایا وہ جی تلوار نہ بھی پھیلایا ہے یہ بھی میرے کریم لجپال نبی دا حسن اخلاق ہے لیکن مسلمانوں اسی گلان کرنے ہیں آپ اپنی محبت واسطے آپ اپنے دل نو برچان واسطے آج سنیاں نے ویسے بھی بہت ساری گلان جنیاں اپنے مقصدیاں نے اپھڑ لیاں دنیا چھڑ جنیاں لیکن میں کہنا ہوں دین ہوئی ہے جڑا امام الانبیاء علیہ السلام حضور دے صحابہ دس گئے دین صرف ہوئی ہے آج نئے دین نہ سانو دسو کہڑا دین بیان کرنا ہے کہڑا نہیں کرنا اسی کسے مولوی دے فتوے دے رہ کے دین بیان نہیں کرنا اسی کسے ملا دی گل پیچھے لگ کے دین بیان نہیں کرنا اسی کسے ملک دے وزیر پیچھے لگ کے دین بیان نہیں کرنا اسی تے دینوں بیان کرنے جڑا رب دا قرآن اعلان کر رہ پیا مصطفیٰ دا فرمان اعلان کر رہ پیا امام الانبیاء دے پیارے غلاموں اسی اس لجپال نبی دا کلمہ پڑھنے والے ہیں جس نبی کریم علیہ السلام انگلی دا اشارہ فرمایا اس ڈوبیا ہویا سورج واپس موڑے اس امام الانبیاء انگلی دا اشارہ فرمایا چند سے دو ٹکڑے کیتے ہیں اسی اس امام الانبیاء دا کلمہ پڑھنے والے ہیں جنہ مسلمانوں میدان بدر کے اندر بھی اپنے صحابہ دے نال جا کے مسلمان رب العالمین دی واردت کی تھی مولا اے جڑے ہے نے لے کے تیری بارگاہ وچ آ گیا مولا ان تیری مرضی ہے انہاں نوں رکھ لے کہ جس طرح تیری رضا ہوے میں تیری رضا تے راضی ہوں لیکن میرے کریم لجپال نبی دے غلاموں میدان احد ہوے تے امام الانبیاء غلاماں دے نال نے میدان بدر ہوے تے غلاماں دے نال نے میدان خندق ہوے غلاماں دے نال نے مسلمانوں میدان خیبر ہوے تے غلاماں دے نال نے پتہ کی ہے اج اسی اس بندے نو کی آکھیے جڑا بندے نو پتہ ہی کوئی نہیں سلطنت کینوں کہندے نے جنوں پتہ ہی نہیں ریاست مدینہ کینوں کہندے نے رسول کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں ریاست مدینہ کیوں نو کہندے نے جناب سیدنا صدیق اکبر پاک ادھر فجر دی نماز ادا کرن تے پیراں وچ جوڑے نہ پہنن تے غریباں دی گلیاں وچ ٹر جان تے غریباں نو کھانا بھی کھلاون تے غریباں دی گلیاں بھی صاف کرن جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے ہیں میں تلاش کرنا پیا ڈھونڈنا پیا کہ کیڑا عمل ایسا جڑا جناب صدیق اکبر کر دینے جناب صدیق اکبر پاک نو تلاش کر دیا ایک دن آپ فرماتے ہیں میں تلاش کر لیا تلاش کر کے جس ویلے جا کے کنڈی کھڑکائی ہے ایک کنڈی کھڑکا کے اس ویلے اندر آواز دے انتظار کیتا ہے کہ جس ویلے اندر داخل ہویا تے میں پوچھے آؤں ایک بڈھی جی مائی کہنے لگی آؤں کہنے لگے اماں جی کو کام ہوئے تے دسیا جے کہنے لگے نہیں میرے گھر کے کام والا ہوں ہے میرا کام کر جاندے مسلمانوں جناب سیدنا فاروق اعظم فرماندے نے پھر میں پھر بھی
ویکھدا رہیا اے جناب سیدنا صدیق اکبر کتھے جاندے نے فرماندے کلی اندر میں جا کے ویکھیا ایک بڈھا جہا بابا ہے تے بڑا پریشان اے میں کرو حلوہ پکایا حلوہ پکا کے لے کے ٹر گیا اے جا کے جس ویلے جناب والا اس بابے دے منہ وچ رکھیا وہ بابے دی چیخاں نکلیاں تے کہن لگا کہ ابو بکر صدیق دا وصال ہو گیا ہے جناب فاروق اعظم فرمان لگے بابا تینوں کیویں پتہ ہے تو کہن لگے کہ صدیق اکبر آوندے سن وہ پہلے خود چکھدے سن جڑی چیز لے کے آوندے سن خود کھاندے سن پہلے اگر ٹھنڈی ہو جاتی سی تسلی ہوندی سی پھر مینوں کھلاوندے سن اج مینوں پتہ لگ گیا ہے کہ ابو بکر صدیق فوت ہو گئے تو میں کہ صرف ریاست مدینہ دے نعرے لاؤنا مقصد نہیں مقصد ہے نہ غریباں دی بھوک نوں ویکھیا جاوے اے نہ غریباں دی پریشانی نوں ویکھیا جاوے اے غریب دے گھر بتی دا ایک بلب بلے اے بل 5000 روپے آ جائے ایک ریاست مدینہ دا قانون نہیں ریاست مدینہ دے بچیاں دے وظیفے لگائے جاندے سن ریاست مدینہ دے اندر دے غریباں دے گھراں وچ امیر المومنین گندم دیا بوریاں چنگ ٹر جاندے سن تے پتہ لگے نبی دا نوکر آ رہا ہے جناب فاروق اعظم آخری بارگاہ نوکر کہنے لگے امیر المومنین اسی چکنے آؤ اسی کالے واسطے فرما کر میرا قیامت والے دیارے میرا پار چک سکتے ہو تو تسی چک لو کہنے لگے جی نہیں ہو سکتا فرمایا پھر پیچھا ہو جاؤ مینوں اپنے منصب کی قدر کرن دے ہو مینوں اپنے منصب کا کم کرن دے ہو میرے کریم لجپال نبی دے پیارے غلاموں او سی ریاست مدینہ یہ ریاست مدینہ نہیں یہ تے نبی دے نوکران مارن دا پلائن کیتا جا رہے ہیں اسی طریقے نبی کریم دی امت لیکن میری گل یاد رکھیا جے قطر پریشان نہ ہویا جے دنیا تے جویں دا مرضی وقت آ جائے ساڈا تے گزارا تے سہارا آمینہ دے لال نے سانو تے ہر ویلے کسے نو کسے ملک تو ایڈ آؤندی ہے کسے نو کسے ملک تے ایڈ آؤندی ہے کسے نو کسے ملک تے ایڈ آؤندی ہے اسی سنی یا رسول اللہ کہن والے سانو روحانی مدد بھی مدینے آؤندی ہے سانو جسمانی مدد بھی مدینے آؤندی ہے سانو تے سب کچھ لفظ مدینیوں میں اس لیے میں کہنا سارے کہہ لئے صدا وصدا روے تیرا دوارا یار ایڈے ٹلیاں پیاں گل نہیں بنی محبت نہ ذرا بولو صدا وصدا روے دوارا یا رسول اللہ جتھے ہوندے غریباں دا گزارا یا ایک واقعہ سنا لوں پھر شعر پڑھ گیا توجہ فرمایا جو محترم حضرات مکہ المکرمہ دا شہر ہے شاید میں اٹھنا پڑنا ایج نہیں گال سمجھ آؤں دی محبت نہ بولو ذرا سبحان اللہ کہ بلا پیر سید برہان حیدر شاہ صاحب حافظ آبادیہ فرماندے ہیں ابھی تو میں جوان ہوں تو میں تو انہوں تو بھی چھوٹا ہوں محبت نہ بولو سبحان اللہ ایک نوجوان ہے مکہ المکرمہ دا شہر ہے تے روز بکریاں چارن جاندا ہے محبت نال بھائی جان ذرا میرے ول توجہ تھوڑی جی مہربانی صرف گنتی تے 10 منٹ دے دیو اس تو بعد شاہ صاحب دا خطاب محبت نہ بولو سبحان اللہ مکہ المکرمہ دا شہر ہے ایک نوجوان روزانہ بکریاں چران واسطے جاندے تے جدو بکریاں چران واسطے نکل دے تے ماں تے ماسی پکیاں کر دیاں نے پترا ہر پاسے بکریاں لے کے جاویں پر ادھر بکریاں لے کے نہ جاویں جدھر جبل نور ہے جدھر غار حرا ہے جدھر جبل نور ہے تو نوجوان کہنے لگا ماں تے ماسی پکیاں کر دیاں نے ادھر بکریاں لے کے نہ جاویں جدھر جبل نور ہے تے جا کے ویکھیے تے صحیح نہ اج بھی تانوں پتہ ہے جس پاسے روکیا جاوے لوگ زیادہ جاندے نے اج جتنا روکیا جاوے لوگ زیادہ جاندے نے ویکھی تے ہوندا کی ہے وہ نوجوان نے بکریاں لئیاں چلدا چلدا اسے پاسے آ رہے ہیں جدھر جبل نور غار حرا تے تاریخ اسلام دا مطالعہ رکھن والے لوگ جاندے نے میرے آقا روزانہ غار حرا ول نہیں سن جاندے بلکہ کئی دن وقفہ فرما لیندے سن تے کئی راتاں میرے آقا غار حرا وچ گزار دیندے سن ادھر مسلمان بکریاں لے کے نوجوان آیا ادھر میرے کریم لجپال نبی بھی آ گئے نے
ادھروں میرے کریم لاجپال نبی جلوہ کر ہو گئے نے ایدی نظر اٹھئیے امام الانبیاء دے چہرے دے پئیے ادھروں میرے کریم لاجپال نبی دی چشمان نبوت اٹھئیے اس فقیر دے پئیے جدھر نو نبی دی نگاہ کیتی جاوے جدھر نو نبی دی نگاہ کیتی جاوے ادھر رحمتان دی گھٹا کیتی جاوے اس نوجوان نے امام الانبیاء دے چہرے وال ویکھے آؤ اس سرکار کائنات دا دیوانہ بن گیا غلام بن گیا دل وچ سوچ دے دیور کا تے سونا ہے ہی کوئی نہیں تے ماں تے ماسی کہندی ادھر نہ جاویں ادھر مسلماناں دے نبی دا ہن جانے مسلمانوں جس ویلے اس نوجوان نے امام الانبیاء دا چہرہ ویکھے آؤ تے قبلہ ساجیا جدوں بکریاں چار کے گھر آیا تے بکریاں لے کے گھر آیا تے بکریاں دے کے ماں تے ماسی کہن لگیاں پتر آپ کتھوں لے کے آئے ہیں اماں جی بکریاں چرا کے لے آیا ماں اے بکریاں بھوکیاں نے رجیاں کوئی نہیں اے بکریاں بارے وچ بند کیتیاں تے جا کے چار پائی تے لیٹے آؤ لیکن جدوں کسے محبوب دی تانگ ہوے پھر بندے نوں نیند بھی نہیں جے آوندی آج مریداں نو پتا سی قبلہ شاہ صاحب نے تشریف لے کے آنے کیویں ہو سکدا سی مرید چھیتی سو جاندے ٹائم نہ سو جاندے انہاں نو تانگ سی اپنے پیر دی اس نوجوان نو تانگ لگی اپنے پیر دی وہ کہن لگا کیڑا ویلا ہوے رات مکے تے میں جاواں تے جا کے سرکار کائنات دا دیدار کراؤں مسلمانوں کدی چار پائی دے سجے کدی کھبے کدی اٹھدا ہے کدی بیندا ٹائم ویکھدا میں کہنا واہ کیسا منظر سی اس منظر دی منظر کشی کردے شاعر نے بڑا سونا جملہ دیتا ہوں شاید کی کہندے کبھی اٹھے کبھی بیٹھے کبھی لیٹے کبھی تڑپے کبھی اٹھے کبھی بیٹھے کبھی لیٹے کبھی تڑپے نظارہ دید کے قابل ہے آقا تیرے بے قراروں کا میرے کریم لاجپال نبی دے دیوانے ہو ایک کدی سجے کروٹ لیندہ کدی کھپے کروٹ لیندہ کدی اٹھ کے بہ جاندہ تے صبح لے سرگیدہ ویلہ ہے وہ سرگیدہ ویلہ منہ نہیں رہے اٹھ کے بکریاں کھول دے پہ ماں کہن لگی پترا کی گل ہے کدھر بکریاں لے کے چلے ہیں کہن لگا ماں میں بکریاں چراؤن واسطے چلے ہیں ماں میں لیٹ ہو جا ماں تے لوگ چنگیاں چرا گا ماں مل نہیں دینے ماں پھر میری بکریاں